بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، السلام علیکم۔ اسی اپنے پیارے ملک پاکستان نوں کس طرح سوہنا تے خود کفیل بنا سکنے آں، اس سلسلے چ میں چھوٹی جیہی گزارش کراں گا کہ گھراں دے اندر یا باہر جتھے وی جگہ خالی ملے، اوتھے پودے لائیے، سبزیاں لائیے۔ ایہہ سرگرمی تہانوں صحت مند وی بنائے گی، مصروف وی رکھے گی اور تہاڈے اندر ایہہ احساس پیدا کرے گی کہ تسی قومی پیداوار وچ اپنا حصہ ادا کر رہے ہو۔ تے ہن اسی دیکھنے آں کہ لوکاں نے اپنے گھراں اگے کس قسم دیاں سبزیاں لائیاں نیں تے کس قسم دے پودے لائے نیں۔ آؤ ذرا دیکھیے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ بھائی، کی حال نیں؟ شکر اللہ پاک دا، ٹھیک ٹھاک، ہاں جی۔ خیر خیریت اے؟ شکر اللہ پاک دا جی۔ ایہہ تہاڈا گھر اے؟ ہاں جی، ایہہ ساڈے تنے ای گھر ساڈے اپنے نیں، بھائیاں دے نیں، اک میرا اپنا گھر اے۔ جی۔ تے ایہہ اساں ماشاءاللہ پودے لائے ہوئے نیں، امب دے، اوہ امب دا درخت اے۔ تے پچھلے سال امب کھادے نیں، بڑا مزہ، اور بڑے نسلی امب نیں۔ جی۔ اور اس توں بعد ایہہ کتھوں تسی منگوایا سی پودا؟ کس علاقے دا اے؟ ایہہ سندھ دے علاقے دا جی۔ واہ واہ، ماشاءاللہ۔ سندھ دے علاقے دا جی۔ اچھا۔ تے ایہہ مونگرے لگے، مولیاں سن اساں بیجیاں۔ جی، جی۔ تے مولیاں اساں اتاریاں نہیں سن ہیگیاں۔ اساں فیر ایہناں دے نال مولیاں نوں رکھیا تے ایہناں دے مونگرے بنائے نیں۔ تے ہن ماشاءاللہ مونگرے لگدے جے بڑے۔ کیمرہ دا آؤ ایہناں تے۔ بڑا ماشاءاللہ مونگرے لگدے جے۔ گھر دی ساڈی سبزی ہوندی اے، بغیر کھاد توں ہوندی اے۔ اسی کوئی اس توں علاوہ ساڈا اپنا امرود اے ساڈا۔ امرود دے کیسے نیں اپنا تہاڈا پھل؟ ساڈا بڑا اچھا پھل اے جی۔ پچھلے ٹائم، پچھلے سال اساں تے ایہہ سال اساں بڑا پھل کھادا اے۔ ایہہ سال وچ دو دفعہ پھل دیندا اے۔ جی، جی۔ ہاں جی، گرمیاں سردیاں دو پھل دیندا اے۔ اور ایڈا اچھا امرود اے، ایڈا مٹھا امرود اے کہ مزہ آ جاندا اے۔ امرود دا حجم تے نہیں ایڈا وڈا ہوندا، لیکن مزیدار ہوندا اے، مٹھا ہوندا اے۔ ایہہ تسی، ایہہ میرا خیال اے انجیر دا پودا وی تسی لایا تے ایہہ ہن ایہہ موسم تے نہیں۔ ہاں جی۔ تے لیکن پھٹ رہیاں نیں فیر ایہہ شاخاں وغیرہ ایہدیاں۔ ہاں جی، ہاں۔ تے ایہہ تسی انجیر وی ماشاءاللہ لگدی اے؟ ماشاءاللہ بڑی کھادی اے، 2 سال توں پئے کھانے آں اسی ایہہ وی، کہ ہن اگوں پتے لگن گے، فیر انجیر لگے گی، فیر ماشاءاللہ کھاواں گے اسی۔ اس توں علاوہ ایدھر آ جاؤ اگے، تے ایہہ ویکھو۔ ایہہ اگے ایہناں نوں پچھنے آں فیر، تہاڈی، ایہناں نے لایا، اپنے گھر اگے لائے نیں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ اچھا جی، ماشاءاللہ، کنے کو تسی عرصے توں ایہہ سبزیاں ایتھے لا رہے ہو؟ 4-5 سال ہو گئے نیں آیاں وی تے سبزیاں وی لانے آں، مولیاں، میتھی، پالک۔ ماشاءاللہ۔ ہاں جی۔ ماشاءاللہ۔ ہاں جی، الحمدللہ۔ شلجم، سارا کجھ لائی دا ماشاءاللہ۔ اگوں ہن اسی سبزیاں گرمیاں دیاں لانیاں ہیگیاں نیں۔ بیج لائے نیں، اوہ پھٹاں دے، پھلیاں رواں دیاں۔ اچھا۔ کدو، کریلے، بھنڈیاں، ایہہ سارا کجھ اسی لایا۔ یعنی تسی تقریباً سیزن دی سبزیاں ایتھوں حاصل کر لیندے ہو؟ ہاں جی، ماشاءاللہ، اسی بازاروں لیانے نہیں۔ ایہہ تھوڑی جیہی جگہ دے وچ؟ ہاں جی، ماشاءاللہ۔ کدی کوئی ضرورت پوے تے، نہیں تے نہیں، کوئی وی نہیں۔ اسی تسی کی محسوس کردے ہو فیر؟ بہت اچھا لگدا اے، بہت سوہنا آب ہوا ہوندی اے ایہدی تازی، سوہنی، بہی دا آرام نال۔ نالے چیزاں، شلجم ہن میں پٹ کے کھادے نیں۔ واہ واہ، ہاں جی، ماشاءاللہ۔ شلجم، مونگرے توڑے نیں، اوہ بنائے نیں، ہاں جی۔ اچھا جی، واہ۔ اج پکاواں گے، آلو مونگرے پکاواں گے۔ ہاں جی، ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ گلاب۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ایہہ دیکھو، اس ٹاؤن دے وچ بہت سارے لوکاں نے اپنے گھراں دے اگے سبزیاں وی لائیاں نیں، پودے وی لائے نیں تے اس نال دیکھو فضا بڑی خوبصورت اور اچھی لگدی اے۔ ایہہ بچے دیکھو سارے ماشاءاللہ کنے خوش نیں، کھیل رہے نیں، اس فضا نوں انجوائے کر رہے نیں۔ ہاں جی، تو میں پورے پاکستان دے ناظرین نوں ریکویسٹ کراں گا کہ اوہ اس سپرٹ دے نال اپنا رول ادا کرن تے اپنے گھراں اگے اندر باہر ہر جگہ سبزیاں لان، تاکہ پاکستان جیہڑا اے اوہ گرین بن سکے، سرسبز بن سکے تے خود کفیل ہو سکے۔ السلام علیکم۔